بسم الله الرحمن الرحيم الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. سورة البقرہ مخکم ویلو سورت ابتدا کی اور سومور ضروری یودا سورت مخی سورت سرا تناسب و ربط ادویم داغ دعوی دریم دائے خلاصہ تفصیلی اجمالی داخو ابتدا کی ورسرکلا تحقیق دائے دا اسماء و دنمون ربط خلاصے دعوے مخکم درر منظومات کی لکھلی دارنگی توجیہ الناظرین کے بڑے اول تقریب دی سکھ بار بین نہ پوئی گی نادے درر منظومات نہ فائدہ لی عربے والا توجیہ الناظرین پائے ترس اور ماں بیا تفسیر کی لکھلی اول تحقیق خدا شدہ سورت دا مدنی سورت دے اور دا مدینی اولنے سورت دے دا دن مخی پا مکہ کے آخری سورت چراغلو سورت متففین یا ابل قولبان سورت العنکبوت دائے بسی نازل شہر مدینہ کی دا نازل شی مانم دا تماکڑے وا اغدار چی ابتدا دا نزول شوی دا مقصد نے چٹول سورت پساوخ نازل شہر پیوزل نے نازل شہر اور دا مطلب نے چٹول پاغ کال بانے نازل شہر پاغ کالم نے نازل شہر سایتنا سو کلون سنازل شیری لیکن ابتدا نزول و اکثر آیتنا اغد مدینی اولنی سورتنا اول آیتنا نی ذکر یہ تو سورت مدنی ہوئی اور مدینہ کی اغاول مخاطب پدی سرا اگرچہ مومنان دی لیکن دا تردید پر لحاظ سرا یہودیان ہوئی گویا کہ دا سورت رد پہ یہودیان صفات الیہود کے منہ ذکر کروں جو سورت بقرہ کی دیر تفصیل دے صفات الیہود دا صاف دا یہودیان قبائح چیز نام مدینی کی نزدیو ددیو جندائی دے اصلاح دا پار اللہ را صورت رولے ربط دی صورت دمخ کی سرا اپا اصل کی اور ربط تے بس اغدارے سے صورت فاتحہ اجمال لے اور صورت بقرہ تفصیل لے تفصیل بعد الاجمال دا عام طریقہ تناسب دپارا اور بدے خبر کی بات تشریح دا داسرنگ تفصیل دے داغ اجمال داغ ترتیب بیادا دے یہ سورت فاتحہ کی اول الحمدللہ دلیل دا اللہ تعالیٰ پاسوں صفاتوں بدی صورت کے دا اللہ اسماء حسنہ
اور صفات د خالقیت اور ربوبیت ډیر ذکر کړي چاورو صبر توائم دویم دار شاغا سورت کی دویم لفظ رب العالمین دی سورت کے اس بات در ربوبیت کی بدلائل سنا ربکم الذی خلقکم خالقم دے اور مکہ آسمان میں پیدا کری باران اور بوٹی روباسی ندار ربوبیت دے یہی دوئی شہاد کے اتیشتم یوکم دیرش و دیرشم کم دے اور مینس کی بیاسل سلوش پیتک ہے دا ټول تفصیل در ربوبیت دے رب العالمین دارنگ سورت کے رحمان الرحیم ذکر ہوں دی سورت کی تفصیل دا نعمتن و عام و خاصہ و بنی اسرائیل بان نعام خاصہ فعام انسانان بان نعمتن عامہ آدھی سورت کی ذکر دی دارنگ سورت فاتحہ کے مالک ذکر کا اختیار میں ناغر ہے دی سورت کی مالکیت آیت الکرسی اور پاخری للہ ما فی السماوات کی 255 کی ذکر کی بلدار تک یوم الدین اور روز د جزا دی صورت کی د جزا سے تفصیلات ذکر دی تخویف اخروی منکرین د پارا بشارت اخروی د پارا ایمان والا فکم دا سور فاتحہ کی فرمائل یا کا نعبدو دی صورت کی داغ اس بات کی بدلیل سرا اعبدوا ربکم یہی شاعت کی بل بدلیل نقلی سرا یعقوب علیہ السلام پتی سرا وصیت کرو خپل اولاد کا جو سلدی شاعت کی دارنگ آج سورت کیوں یا کنستائن پتی سورت کی ذکر کی احتیاج دے انسان اللہ تعالیٰ تا پیدائش کی تربیت کی مختلف تعبیرات و بڑے حوائج کی اتمل دے فرمائلو اہدنا الصراط المستقیم دری صورت پاول کی داغی اجابت ذکر دیں ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین تاسو ہدایت د صراط مستقیم غواړئ نو دی کتاب لراشه گا داربت سورت آلوسیم لکلے روح المانی کے نامدار سور فاتحہ آخر کی در اقسام دخل کو ذکر شول نو سورت بقرہ پاول کی داغی اوصاف و تفصیلات دی انعمت علیہم دای ذکر کری دلتا دا ھدی للمتقین بعنوان سراودائی صفات موضوب علیہ میں ذکر کری دلتا بین الذین کفروا کافر عنادی ظالین ذکر کری بصفات دا منافقین سرا بیاغی سرسرم سور فاتحہ کے الذین انعمت علیہم دی صورت کی رائے مصداق ذکر کی بذکر دا متقین اور دائی صفات دا پائے کی انبیاء علیہ السلام ذکر کری ذکر مغیل انعمت علیہم سب دی انبیاء علیہ السلام ابراہیم اسماعیل اسحاق یعقوب موسیٰ عیسیٰ نور انبیاء علیہ السلام دارنگ بنیکان خلق کی توالوت و داغ مرگری مجاہدین دارٹول انعمت علیہم ادجگم موضوع علیہم ذکر کرو ندی صورت کی رائے مصداق ذکر کی یہودیان اور ذکر کی میں اسباب الغضب واللعنت جدی کی اسباب الت ظالم ذکر کرو دلے کی ذکر کری بعض اسباب الضلال
بالکل دا صورت دا تشریح دا تفصیل دے دا پار دا صورت فاتحہ. بیا دعوی ددی صورت آگے تو دعوی اجمالی ہوئی تو دعوی کیوں کلم گا اجمال کو کل تفصیل. اجمالی دعوی خبر اثبات التوحید ربوبیت والالوہیہ بالوجوہ العشر. توحید ربوبیت و الوہیت ثابتی بلس طریقوں سرا دعوی شمون ذکر کو اجمالی طول صورت بدائے سر رائے اور دیکھی سنگلس طریقی. اول طریقہ دار چپری کے توحید سلور تعبیرات ذکر دی تو سڑے سے وہ مسئلہ ذکر کی اور دارے کہ بار بار دائے تعبیرات روڑی یہ اشاعت کی اور تعبیر دیں. یا ایھا الناس اعبدوا ربکم فلا تجعلوا للہ اندادا. نو دارنگی یوصل درش پیتایت کی وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. ایک صرف الوہیت ذکر کی. آیت الکرسی کے اللہ لا الہ الا ہو الحی القیوم 255 ساتھ بآخر کی 200 ضرورتیا کی للہ ما فی السماوات و ما فی الارض. گردی کی فرق مشتا اول کی توحید و ربوبیت و عبودیت دوارو دیں اعبدوا ربکم. فدویم ذل فقیر توحید دا تحلیل و دا تحریم نے شاید دا تشریع ہوئی. پدریم ذل توحید الاسماء و صفات دا آیت الکرسی کے رد شفاعت شرکیہ. سلورم ذل توحید دا تصرف و دا علم نے عقیدی دا حساب سرا. قدویم وجہ در طرقنا اثبات توحید دے باخلی دلیلون سرا. چاہ صورت کی تقسیم دی در قسمتا. اول قسم دلیلون پیش کی پایان مخصوصہ پنزہ ایت معاد التربیت وئی پیدا کری ہے تاسو زمکے پیدا کرے اسمان میں پیدا کری باران وری بوٹی رو باسی دا پنزہ دل لری. دویم بے استدلال دے بکیفیات الاعیان ان فی خلق السماوات والارض پائے کہ ملس امور ذکر کری دے دا کیفیات دوئی دا اعیان اور داغی انقلابات ورتوئی. دریم بے آیت الکرسی کے ذکر کرے استدلال بالاسماء و صفات العشر اغم لستی. ٹول دلیلوں شرائع جمع کی صورت کی سوری پنزی شدل لینا وہ تقسیم دی در قسم ہوتا اگر ٹول با توحید سراؤ لگئے. قدرم طریقہ اثبات توحید دے پر نقلی ادلہ سراؤں نقلی ادلہ دے ابراہیم علیہ السلام و دے یعقوب علیہ السلام و دائی اثبات آئی وصیت کرو پا دین توحید سرا دیتا دلیل نقلی ہوئی. سروم و طریقہ اثبات دا توحید سنگ دے پرد دے دا ٹولو اقسام دا شرک آسنگ شرک فی العلم طول صورت کی شپگ آیتون کی رد کرے. شرک فی تصرفوں پشپگ آیتون کی رد کی. شرک فی عبادت در آیتون کی. شرک فی دعائے پیو آیت کی راوڑے اور شرک فی تحلیل و تحریم اگر دو آیتون کی برد کی.
دارنگ د شرکیات و اصل مرجع چاغ شفاعت قہریہ اور تو ان شفاعت شرکیہ اگر یو آیت کی رد کرے بل عقیدہ مشرکان اتخاذ الولد یہ تو مرکزی عقیدے وی شفاعت و اتخاذ الولد اغم پہ یو آیت کی رد کی نورد ټول اقسام د شرک دا رسد پار دے د توحید د اثبات د پارا یا پینځمه طریقہ اثبات د توحید و ذکر د صداقت رسول اس خدا پختو دن پختو کی خیر ہے کہ مجھے صداقت وایو بری کی تصدیق آجت نشتا د رسول صداقت ذکر کی د توحید د پارا و دفع د شباز سر داغنا دا نبی رشتی نے دے ندیش سوئی نو رشتہ دی کا توحید رشتہ ہے نہ شبات بدانا دفع کئی شپگم طریقہ اس بات د توحید و ذکر د خاص نعمتونو د بنی اسرائیل و سبب د عقیدے د توحید بنی اسرائیل و تاریخ ذکر کی خاص نعمتون آتا دا کل پری بانشو د توحید دا عقیدے دوائی کہ توحید عقیدہ در کی اللہ ودا سے نعمتون در کی وہ موجہ اس بات د توحید دے و ذکر د نزول دا عذابونو اور د فضائح د بنی اسرائیلو کل چھ د توحید نے مخواڑا بھائی بھائی قسم عذابون رال ندارنگی قبائح و بدے پکی پیدائش میں ذکر توحید نے راس کرو تقریباً 50 قبائح 50 دو قبائح دی یہودیان انت ذکر کری اتم و جو اثبات د توحید و ذکر د قتال فی سبیل اللہ د پار د توحید کہ توحید غالب شی اور مرکز د توحید چی کعبہ دا د مشرکان د لاس نبار شی یہ صورت کے قتال سر بدا مسئلہ ذکر گئی قتالو کہہ دے پارے چی پورا حجو کہے گا نو پورا حج علیہ کولی شے کہ مرکز د توحید د مشرکان د لاس نو باس ہے نہم و اثبات د توحید و ذکر د ترغیب الی الانفاق فی سبیل اللہ د پار د توحید مال خرچ کے ددی مسلید نشر اشاعت د پار ذکر کل چ انفقوا و انفقون ور پسی آیت الکرسی کی توحید راوڑی آخری وجہ ذکر د اسماء حسنہ د اللہ اشپگیش وحذف د تکرار سرا وحذف د تکرار سرد صفات فعلیہ او د اللہ اکثر صورتوں کے اللہ خپل اسماء حسنہ ذکر کری ولی اسماء حسنہ سرد اللہ پی جنگلی کی کا اسماء حسنہ منگش میرلو ہر صورت کے بحسب تکرار پدی صورت کی اشپگیش دی اور صفات فعلیہ ما شمار لیا اب یارے سرولی کے تمہارے شامہ مقررات شمار لی سرد تکرار نہ تو پدی صورت کی اگر صفات فعلیت اللہ تعالی شپسیغت فعل سرزی کری آغا سلور کم 300 دی 200 شپگ نوی بحسب المنکرات دا اسماء حسنہ صورت نراجمہ کا صفات فعلیہ راجمہ کا نہ اللہ وہ پی جنے وہ نمون صفتوں پی جنے کی کا داد صورت دعوی توحید ثابت الفقط اور طریقی دا لسوے ہاں کلم تفصیلی دعوی نائے کی بیا تعدد راضی
کہ صورت کی دعوت توحید دالک مخکمو سلور کرت صورت کی صداقت رسول دے سلور کرت صداقت رسول بیا مختلف عنوانات دی وہ نوعیت کی وئی فإنه نزل ولا قلبک دارنگ یو سلیو آیات کی وئی دا رسول ولی رشتی دے دا رسول اللہ مصدق دے تصدیق کی زمخکنوں کتابوں لما جاءہم رسول من عند اللہ مصدق لما معہم دارنگ یو سن آیات کی بیاوئی انا ارسلناک بالحق بشیرا ونذیرا بیا یوصل یو کم دیر شیعات کی ہوئی اور بائے کم نظر رسالت ذکر کی اور دعا دے ابراہیم علیہ السلام سرا ربنا وبعث فیہم رسولا منہم دا رسول لے گا دا گر سلور کرتے اس بات صدق دا رسول کرے ادا بیاد ویم ہے سبھی خالص مخیرو سبل زینے کرے نو دریم پرے کی قتال فی سبیل اللہ مسلم دا ولا قتالہم تفصیلا ذکر کرے سلور کرت یوسن نبی آیت کی وقاتلو فی سبیل اللہ امر کرے قتال کوئے یو صدرین آیت کی بیاوی وقاتلهم حتی لا تکون فتنہ دائم مقصد ذکر کرے ارست بیاد 200 سلور سلوی حیات کی کہ کلمینس کی امور دو تدبیر منزل ختم کی نال تو بیاد ذکر کئی وقاتلوا فی سبیل اللہ وعلموا ان اللہ سمیع علیم 250 آیات کی وغیر انم یخر الدفع ولولا دفع اللہ ناس بعضهم ببعض لفسدت الارض دفع راضی پا قتال و پا نصرت سرا سلور کرتے قتال فی سبیل اللہ راوڑو نو انفاق فی سبیل اللہ سلور کرت راوڑے یوزل سلور سوا نا 200 سلور 50 کے یا الذین آمنوا انفقوا مما رزقناکم ایمان والو خرچ کے دائن چمندر کڑی بیا 200 پیت کی مثال ورکی دائر ترغیب دپارا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ وضائے تتمکی الذین ينفقون اموالهم بیا 200 پیت کی یا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم بیا 200 سلور ہویا کی الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا ہر جانب دے انفاق بانے بحث کئی دیتا تفصیلی دعوے وہی سلور دعوے بصورت کی اور کمال دارے چہر دعوی سلور کرتا ذکر دا لیکن توحید سلور کرتا دانورم سلور تم رضا چھ توحید پٹول صورت کے خور کڑے ذکر خود خورولو مسئلہ رکھا اور باقی دانور دعوے پر صورت پر خاص حصوں کی ذکر کری خبیاد صورت خلاصہ کہ مخین صورت زمین کو ذہن کی تیری صورت کس مقصد ہے مخکانوں مفسرینوں کی قرون تمائل بصائر لذوی التمیز صاحب قاموس اغم در خلاصی ذکر کو لے اہتمام کرے مخبل طرز دا غزان لا
دارنگی نور رسنوں متاخرین کی دالوسی و تفسیر کے کل کل خلاصی ہم متاخرین پر اردو وغیرہ کے اس تفاسیر شریں کہ پائی کی مائی خلاصی ذکر کئی خدائی تو خلاصو جدا طرز دے زم جدا طرز دے اور خلاصی بوگدو صورتوں کے عام دو طریقوں سروڑو یو اجمالی او بل تفصیلی خلاصہ اجمالی ددی صورت و ترتیب د مضامین سرد دارا کہ بڑی صورت کے بالکل یو ترتیب دے ترتیب سرے بالکل مضامین ٹول ذکر کری آخری امور دی پر ترتیب اول سے شرع دعوت الی القرآن و تاثیر القرآن اول کار زمونگا دا مسلمانانو سرے دا مومنانو و دا مدنی جنچ اور سرائی قرآن کریم تب دعوت پر گئی خدای تاثیرات ذکر کی چچا من لے ان سے تاثیر دے شان دے من لے ان سے تاثیر دے دا شلم آیات پر ادا خلاصہ شو خدوائم مقصد سے دا قرآن دعوت ہو کے وہ مقصد دا دعوت دا قرآن سے ذکر و مقصد دعوت القرآن آسرے بدلیلوں بتخویف و بشارت یا ناسوبدون شورو ہے یہ کم دیر شہاد بورے دریم چرے ضرورت الخلافت لإقامت مقصد القرآن ولتنفیذی قرآن دعوت دے قرآن دے مقصد بیان شد لیکن درید جاری کول دپارے بل فریضہ د مسلمانانو ایت خلافت وے خلافت قائم کول بادشاہی قائم اول خدائے وجن خلیفہ صفات ذکر کری ادا حقوق آسر اول خلیفہ اللہ آدم علیہ السلام گردولے صفت اس علم والا اور کڑے اور حق داؤ کہ ملائکہ تو ویلی شو ددے اتباع کے ددے طاعت کے دا خلیفہ مقامی سلورم شے بیا ذکر د بنی اسرائیلو داولی دا آدم علیہ السلام امینس کے خٹیر زمانے تیرشی کو خلافت ارضی پورا نے قائم شے شرطہ اول خلافت قائم شیر بنی اسرائیلو کے ذکر د بنی اسرائیلو چاول استخلاف دزم کی آئی طور کرے شو نائی تپاول رکو کی ذکر کی دا اسباب و دبقا اور خلافت ارگل استاس حکومت قائم شا نو پابندی دا اللہ دا عامر و دا نواہیو کے اللہ برسر مدد کی فکسلی خیات پوری اغوامر نواہی روڑی اور خاص نعمتون ذکر کی دوش پتایت پوری کہ صحیح خلافت قائم شکن اوامر نواہی پابندی نو اللہ تعالیٰ و سرا امداد کی کر خاص نعمتون رالی بنی اسرائیل کے خلافت ابتدانا امد موسیٰ علیہ السلام نو باسل کے شور و شیر د داؤد علیہ السلام نا اور تکمیل شیر پر سلیمان علیہ السلام دیو جنا جو بنی اسرائیل و حال ذکر کر اور پنجمہ خبر بیاسر ذکر و اسباب انتقال الخلافت من بنی اسرائیل
ددی بنی اسرائیل نے اللہ تعالی خلافت منتقل کر بولے منتقل کر یو خدای اسباب سری ددی بدائے قبائح چاہ تقریباً 50 قبائح دی قرآن تفصیل سر ذکر کری درش پتایت نے شروع گیا کنا اور پائے کہ بل سبب سے دعا دے ابراہیم علیہ السلام دا چھ ابراہیم علیہ السلام دعا غوخت لیوا یا اللہ دا نبوت تو دا خلافت منتقل کی آخری رسول تا وہ وصفیم رسول منہم خاتم النبیین تا دا امت تا خش پگم خبرہ اگر تعلیم دا آداب دے مومنان تا او من کول دی دا تقلید الابان پا احکاموں کے او تحریم و تحلیل کے ذکر دا خلاف دا شرعی نے خلاف کار دے شرعی خلافت بنا برباد آئے دا آداب و لحاظ بکوائے آداب داری یا ناس کلوا مما فی الارض حلالا طیبا او کلوا من طیبات ما رزقناکم او حلال و حرام بد اللہ منے او تقلید الاباب نہ کوئے کہ تو یہ قامت د خلاف د شرعیہ دازی او سلشپ گویا پورے اور بسیبیات تفصیلی نظام الخلافت ذکر کئی خلافت شکل قائم ہوئے دائے تفصیل اور ہیں تفصیل دار الاول خود تہذیب النفوس دے ہر مومن نے پکار دی ہر مومن دے اسلام فوجی دے گا چار فضان کی لس خصلتوں پیدا کی لے سلوی رانت والوجوکم والا بل اجرا پکار دا اول دے احکام سیاسیہ دا امن دا پارا امن دا نفسونو پکار دے او امن دا مالونو ایر پار سلور احکام حکم دا قصاص حکم دا وصیت اور حکم دا روجی اور حکم دا نہی عن الارتشاء رشوت ندان ساتھ ہے پیالوی فریضہ خلافت سرا خلافت بدنیا کی سر بارہ قائم اول دی دید پارا شد اللہ دین بجاری کئی اور سب جاری کئی پا قتال فی سبیل اللہ سرا نور پسیہ فریضہ ذکر کرنا دارنگے پا نظام شرعی کی لوی دخل سر تدبیر منزل لرنے کہ قرآن کے فساد پیدا نشی ناتل سمور د تدبیر منزل ذکر کری کنا اغا اصل کی شرعی نظام دے پا باب د نکاح و طلاق اور آئے متعلق امور کے اتم خبر د ذکر د انفاق فی سبیل اللہ اور خلافت سے قائمی باقی بادکین لاغر پار بیت المال پکار دے گا بیت المال دپار ذریعہ سرا ذریعہ دائے سر انفاق فی سبیل اللہ کہ مسلمانان دے انفاق کی بیت المال بچ جوڑی گا وہ شب دارے شر بابا نہ کی گی تجارت بکئی اور دا سے تجارت بم نہ کی چھ سبب د جگڑی بلکہ لیکل بکئی اور بآخر کی بے اختتام دے پر دعا سرا جددی سرسر بدا اللہ نے دعا مغاڑ ہے دایو اجمالی خلاصہ دا پر ترتیب دو کل صورت سرا قرآن کریم دے علمون ڈک کتاب دے کنا سیاسیاتم پدا ستر بیانی دیر مخ زمانہ کی اور ڈل راغلے وا دے عربیان جوڑا کرو دے پاکستان کے حزب التحریر اور تے آواف کی ضلع رستم کم دیر زمانہ پٹھا اوس رو رو کارش اوس پاکستانیان بلاس کے آغاز سے آغاز زمانہ کے ای بلاہور کیوں واسطہ سر بیارا رستم تا
واجب خلقو گیری مرے خریلے اور ٹائی مائی ہے چولے کوٹ پتو نے چولے مارتے اس مقصد دے گئی ہوئی خلافت قائم اول خلافت زمدہ مقصد دے بس خلافت شرعی قائم شی لال خمائے الزامی طریقہ بانے دائی اعمال تے اشارہ اکڑا کہ سنگ خلافت قائم ہوئے تاس پر اخپل بدن کی شریعت نے قائم کرے گیرے خرائے اور ٹائی مچولے نا او خلافت قائم ہو اور تصور نہ بعید خبر دا اداریں گے انور نے غلطی لکھلے اور بیعت کی بیعت د خلافت لازم کرو نہ کہ ویلو کہ زنانو سرم بیعت شرع پلاس پلاس بانے میں دا خالص دا حدیث نہ خلاف بیاما اور کہ منگا میں اقامت الخلافت کو منگے دا قرآن پر ترتیب بانے کو تاثر بھی ترتیب کائے ناغ وقت نمادا خلاصائی تبان کروا چمونگا ترتیب دا قرآن پدی طرز بانے پیش کو لاول بخل کو دا قرآن خے بیاب دا قرآن اصلی مقصد و تخیر توحید دا اللہ بندگان بے جوڑا ہے اعبدوا ربکم نفس تائن بدا خلافت مقام راضی تصد ابتدان خلافت ہے ابتدان برے نشوروں کا ہے برے نشوروں نے کی گا دی تو یہ قرآنی سیاست تھا تو قرآن پر ترتیب سردا سیاست ذکر کرے داخو اجمالی خلاصہ دا اور تفصیلی خلاصہ آوامگا بیاد 10 سرس روایو ہاں سر ابتداء دادا چھ تفصیلی خلاصہ دار چی دا سورت چرے پرے کی سلور حصے اور پار ایسا کہ بیا سلور بابو نے دیکھا تفصیل زمگرے پر طریقہ دا تبویب باندھنے یا سانتیہ دا پارم سورت کے دا مضامین و حصے اور دارنگ بابو نے مقرر کری لی پر ایک سلور حصی دا والے حصہ دا توحید آخد ابتدار سورت نے والے اور چلی با پشپگ نوی آیا تپورے قل من کان عدوا لجبریل پورے ادی کے وہ بیا سلور بابو نے دویم ایسا کہ با اثباتی در رسالت در رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدفع شبات تسعہ نہ شبات بدان دفع گئی آب شریعی تریو سل شپگ ویا پورے لے سلبر پورے ای کہ بم سلو ربوادی درم احساس ذکر د قتال فی سبیل اللہ اور دائر پر ضروری امور د تدبیر وغیرہ اب شریعی آغا آیت 250 پورے یا الذین آمنوا انفقوا اور پائے کہ بہم راضی بیا سلور ابواب سلور میں ساتھ صورت اختتام پوری آئے کی ترغیب دے سلور مسئلے تے جے انفاق فی سبیل اللہ اور توئی سرد دینا چاہیے غریبان بزان ساتا ہے غلط تجارتی نبزان ساتا ہے اور ختمی بے پر دعا بانے اور تصدیق دا رسول دا صحابو اور داریں گے دعا بلی کی آئیسا کی ہم سلور ابواب راضی اس اول حصہ آئے تقسیم سلور بابون تو گو رہے اول باب دے دے ابتدانا تر شلم آیا تپورے دیکھو اس تفصیلی خلاصہ دار اولن ذکر کی عظمت دا قرآن کریم بدری صفاتوں
ذالک الکتاب دایو صفت لا ریب فی دویم ھدی للمتقین دریم بیا ور پسی ذکر کئی اغدری ڈلی بے اعتبار تاثیر القرآن و عدم تاثیری دا ټول د قرآن سره متعلق آیاتونه دا قرآن چې بچا باندې اثر وکي نو پائے کی 15 صفات حسنہ پیدا شي واغې سړی ته بیا متقی ویل کی دای 15 صفات ذکر کړي یؤمنون بالغیب ایمان بالغیب اقامت الصلاۃ دارنګ انفاق در رزقنا ایمان پر ټولو کتابونو دارنګ یقین با آخرت او د دې جزاء دنیوي او اخروی په مروړي دنیوی جزاء دا اولئک علی هدى من ربهم او اخروی اولئک هم المفلحون بیا دوه مډل ذکر کړي د دې مد مقابل چې پای د قرآن تاثیر نه نشوي بلکې الټا روان دي ولی د عناد د وجه عنادی کافر دایدری حالات ذکر کړي ان الذين كفروا دا یو حال سوان لهم بالحال لا يؤمنون بالحال حال او صفات ہوتائی بیا اور پسی آیت کی دائی سزا ذکر کی دنیاوی و اخروی دنیاوی سزا دا چھ اسباب دا علم تنل رشول زناور پشان تشول ختم اللہ علی قلوبہم اقیتوی زوال و اسباب العلم او اخروی عذاب خود عذاب عظیم سلورم بیا ذکر دا منافقان دے چاہیے دا قرآن کریم نہ فیضن نہ آغستے اور بائے کی 15 قبائح و ذکر کی سرد سزائے دنیا و اخروینا اب 15 بعد طبعا و تفسیر سرد ذکر کو دنیاوی سزا من پکی فزادهم اللہ مرضا دارنگ اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون اخروی سزا و دنیاوی بیا وقت مثالوں نے پیش کی دا مخالفین و دا قرآن مثالوں نے دا مخالفین و دا بار ذکر کی اور داغی یہ وہم بدف کی دا مخالفت کو ان کی خیال دار ہے جو قرآن بختم شی جگلے مقابلہ کو قرآنی تحریک بختم شی اللہ اول مثال سر ثابت ہی کسان سے دا قرآن کریم نہ فیضا نہ علی ان آوری انور خلق ترمانا کئی اللہ وی زانم پتیروں کے پاس دیتا زانم نقصانی کا زما کتاب دا نقصان نشے رسول ہے زبے بلدے تبوزم کرن بلدے وبیا خوری اور دوے مثال با پیش کی دا کسانو چھ بعض ایتونا دخپل مفارد دنیاوی دا پارا مانی دنیاوی مفارد کے مقصدی اخروی نہیں دیو جن دا بعض ایتونا غوگونا استر کی بالکل بند دی دخپل عیبون اسلام نشی کو لے آئی داخلکم بنقصان کی پرات دی شلم آیات پوری دا خلاصہ تفصیلی شوا 15 خبریں ترغیب قرآن تھا اور صفات دا منتقین و اولڈالا صفات دا کافرانو صفات دا منافقین و دا عیس سزاگانی دنیاوی و اخروی و آخر کی مثالونا ہر یو باب پاول کی منگ دائے خلاصہ ذکر کروں اس دیکھے اغباس الاسماء ہم گرے دا سورت عمدہ سورت النرے شددی اسماء نمونہ مفسرینوں بلکہ حدیث مرفوع کی راضی یود فستات القرآن
فساد ویلی کی لوے خیمے تا کہ فوجیان خلق کے استعمال ہے آیت ویلی کی فساد دارنگی دا صورت چرے پدی کے اصل کی دا مسلمانان فوج تیاری کا اور مستمل پلوے مضامین دا قرآن کریم عقیدی اعمال معاملات احکام سیاسیات جہاد مثالنا تاریخ دا بنی اسرائیلو دا ٹھول بریک ذکر دی ذکر تفساد القرآن دی دویم دے تو سنام القرآن ہوئی سنام کل شین اعلیٰ ہو دارنگے ووخ شرے ووخ پشابانی او قبی جد زے اگر تو سنام ہوئی نو دارنگے قرآن کریم کی دا سورت دیر اعلیٰ دے بے اعتبار المضامین اور بے اعتبار تطویل طول دریم دیر تو سورت الزہراء ہوئی بالزا پدی نم کے اور سرا سورت آل عمران مرگر دے ذکر حدیث کے دیر زہراوین ہوئی شدا سورتنا منی نو سلام دے تو سورت البقرہ و ادا مشہور دے امام بخاری رد کرے بادشاہ نے لکا حجاج بن یوسف ہو یا مسئلہ رجسٹر ہوا چیتا سموئے چی سورت البقرہ سورہ ال عمران دا سوائے چی سورت تذکر فیہ البقرہ امام بخاری پائے رد کرے شکر سری حدیث کشتا حدیث مرفوع را نقل کری چی پائے کے دے سورت البقرہ پائے کے دے سورت آل عمران دے قول تا اعتباری سو کوئی چنا سورت البقرہ موائے اور ٹھیک دا معنی دارا سورت چی پائے کے واقع بقرہ ذکر دا وردی تاصل کی تسمیہ دا کلوی پیسم دا جز طول صورت کے خوب بقرہ نا پیوزے کی پکی دا بقرہ ذکر دیں ولیکن کلا کلا تسمیہ دا جز دا کل پیسم دا جز بائیں ولکی دا جز دیر اشرفی دیر اہمی ذبحہ دا بقرہ پائے واقع کی دیر فیدی دی لوی فائدہ بکی بیخکندی دا شرک دا یہودیان منگو ایلو بصورت کے اصل کے رد خبائی دے گا آگئی دا بقر عبادت کے بقر سے لگائے جل بقر خود جنس دے جل تا شامل دے دسخی عبادت کرے نار کل شپائی واقعے کی ددی شرک تردید دے نو ټول سورتی پدی باندې مسما کو سورۃ البقرہ بلی کی اشارہ ہوتی تبقر بیا داس شعر چې په دنیا کې ډیر معبود ګرځیدل لکه اصول کې موږ اشاره کړو زردشتیانو هغه هم د غوا عبادت کا اندوانم د غوا تعظیم عبادت کوي او سمائی غوا تا خپل مور وای مور یو عربی خیسہ کول ہندوستان کی بمبئی او خار دے دلوی خار ای گروانو یو گاڑی کی ناسو ٹریفو کولاړو بسونه نه چلے دل دیر وقت شنو مائے جره شرط اشاره بندل رس چلے ما تپوسو جراوله دا ټریفک دوما ولاړ دی زینا ودا په سړک کې غوام لاس ترا ادا سوک نشي کولای چې غوا پاسي ولی دا خو ګناه غني کا مور د دې بعض علاقے ہندوستان کو سمجھدارے
انتے پہ مسلمانوں پابندی لگو لی چتا سو بخوانا لالا ہے مگویا مسلمانوں بانے فرض دی جاز ہے نا ہجرت کی دارنگی دغوا عبادت فرعونیانو کاو نو دغوا عبادت سرے بنی اسرائیلو کی بیارا گئے دا اندوانو پا کتاب کی شاید توید ہوئی پاگے کی دغوئی و دغوائی اور بھی مقام لکلے آغا مسئلے چلے بیاد مسلمانان کتاب دے درۃ الناسحین درۃ الماسپخین نے گسرے نو پائے کی دا قیسلی کرے دا چی دا ازمکا چلے دا دغوئی پخکر مانی اولارا مانا غوائے چلے دا دنیا نظام چلی مسئلے دا روت کا ادا قصوں کی نکلے دیو جنم قرآن کریم کی دویم سورت اللہ پدا سرم سر مسما کا چچا د بقرے عبادت کرے دسی عبادت کرے داغے تعظیم کئی نپایا خلق بانے دائی بشر بانے رد کی دا سورت دا مکی پا مشرکانو کیوں اگر سے دغوا عبادت نو خود توسل گورے ابن قتیبہ مشکل القرآن کی لکلی چاہی با بغوا سر وسیلہ نہیں والا دا باران سنگ وسیلہ سلع یو بوٹے ہو اگر بے دغوا پا لکے پورے اتڑا اغوا بے روان اکڑا شڑل بے ہوئے داب وسیلہ دا باران دا پارا باران بے بری طریقہ وانے غوختا دائیو شاعر بھائی بنے ردم کم جائلون انت بے قورم مسلحاتا ذریعتا لک بین اللہ والمطریم او خلق تاسو دا غوا چی لکیت سلع شولی شوی دا وسیلہ جوڑا دا باران دا پارا دا چاوی لی دادا سے معبود دیش دنیا کی ڈیر تعظیمات کڑی شیری اور جاری نو قرآن کریم سورت البقرہ بس اول سورت دے پار رہو یا بسم اللہ الرحمن الرحیم ہر بسم اللہ کی مویلو دا سورت مقاصر دے اشارہ